انسان لگتا تو معذور بھی ہوئے اج دے دور دی میں گل کراں بالخصوص اج دے دور دی میں تو کو عرضی پیش کراں درد دل تو سامنے رکھاں کتنے وزیر مشیر موجود ہیں ایک کائناتی عالم دی اندر اور لکھاں لوگاں دے جنازے تو اپنی اکھاں دے نال بھی ڈٹھی ہو سے پڑھن دی شہادت بھی تھی ہو سی اپنے گھروں ترکی بھی گئے ہو سو کوئی عالم دین کوئی فقیر کوئی پیر کوئی وزیر کوئی مشیر سبے ہی دنیا تو ٹرن والے اسا جنازہ پڑھن والے لوگ سادہ بھی جنازہ پڑھ سن اللہ سب کو جنازہ نصیب کرے سب دی اچھی موت بھی نصیب کرے لیکن حضرات مکرم او بزرگ بھی تسارے کو لوگ گئے نا جنہ دے بزیر لتاں کم کوئی نہ کریں جا ویل چیئر دے اتے باون والا او سفید داڑی والا بابا جے کو دنیا خادم حسین دے نا تو یاد کریں دیئے آخر وجہ کیا ہی آپ دے جنازے دے اندر 2 کروڑ لوگ آکے جوگ در جوگ شرکت بھی کریں لبیک یا رسول اللہ دا نعرہ بھی زبان دے اتے جاری ہوئے کیا بابا خادم حسین رضوی دے نال ہر کہن دا رشتہ ذاتی طور دے اتے آئی بلکہ ذاتی طور تے کوئی نہیں جان دا سب جان دے اے بابا ہے تا ہی دے دل دے اندر عشق مصطفیٰ دی دولت موجود ہے ہن بابے نے بھی ساکو درس دیتا اے کائنات والو تسا بھی اپنے اگر جنازے اچھے کرامنا چاندے ہو جنازے پاکیزہ کرامنا چاندے ہو مرن تو بعد چہرے کو سلامت رکھنا چاندے ہو اور مرن تو بعد لوگ تاری تعریف ہی کریں تئی نظریت نال کریں ونجن والا عاشق مصطفیٰ بابے نے سا کو درس بھی دیتا باتی دنیا داری کو چھوڑو مدنی کریم دی جاری کو اپناؤ جن آقا کریم دی جاری توارے سینے دی اندر آگئی باتو سا درود پاک پڑھ کے سم گئے انہوں اکھ بند کرے سو انہوں دیدار مصطفیٰ نصیب دی ویسی یہ تا کائناتی عالم ہے انسان اس دنیا دوتے رہ کے راضی نہیں تھی سکتا باپ اپنی اولاد تو راضی کائے نہیں اولاد اپنے ابے تو راضی کوئی نہیں حتیٰ کہ 5 کوٹھیاں انسان دا ابا ہی دنیا تے بڑھا کے گئے لیکن اولاد وقت بھی آتی بیٹھی ہو سی بابا ہیک کوٹھی بیا بڑھا کے ونیا بابا ہیک بنگلہ بیا بڑھا کے ونیا ہیک مربع زمین دا بابا سارے نہ کرا کے ونیا زندگی عیش و عشرت والی گزریا لیکن نہ جان دے اے دنیا دی عیش و عشرت اے در حقیقت دولت کم کوئی نہ سی بلکہ قبر دی اندر انسان دے اچھے اعمال اچھا عقیدہ کم سی اگر اچھے اعمال ہوئے تو تے میں قبر دی اندر پہنچ میں سو فرشتے آکے سوال کرے سن انہوں دیدار مصطفیٰ نصیب تھی سی آقا کریم شفاعت کرے سن رب ذوالجلال جنت دی اندر مقام عطا فرما چھوڑے سن اے آقا کریم علیہ تحیت و تسلیم دے غلامہ دی ہوتے قادر مطلق خدا نے اتنی بڑی کرم نوازی فرمائیے قادر مطلق خدا دی رحمت انسان کو تلاش کریں دیئے رحمت بہانے تلاش کریں دیئے کوئی بندہ اپنے گھر تو ٹرے تو صحیح آکے منگے تو صحیح اللہ دی دربار دے بچوں انسان ہیک منگ سی اللہ فرمائے دے میں دہاتا کر چھڑے ساں لیکن انسان تو منگن والا تب بڑھ اے انسان تو جیڑی چیز اللہ دی ذات کو لو منگ دا ویسے قادر مطلق خدا